بڑے یاد آؤ گے تسیں۔ کدوں واپسی ہوئے گی تہاڈی ہن؟ اک مہینے توں بعد۔ میں کیہا 4 مہینے لا تے آئیں، اینی دور جانا تے۔ اچھا۔ ہاں، صحیح اے، چلو اللہ تینوں کامیاب کرے بھائی۔ کھویا ددھ تے نال السی والی پنی تے نال چاہ۔ تہانوں میں پہلاں دکھانا وی اگ جیہڑی اسیں بالی سی۔ کیمرہ مین آ جاؤ۔ ساڈا کیمرہ مین ہولی ہولی تردا، مینوں لگدا ٹھنڈ لگی ہوئی ایہنوں وی۔ ایہنوں مڑ کے جا کے نا فیر وی دھونے پین گے کپڑے کپڑے یا فیر لاہنے پین گے کپڑے، نہانا پئے گا۔ تے السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ودھیا ہووو گے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ جنی کل دھپ نکلی سی نا، اس توں زیادہ نا دھند پے گئی اج۔ دھند تے پنڈ دے وچ وی وڑی پئی اکا نا۔ جانا سیگا اسیں اج منڈی ڈنگراں والی، اوتھوں لے کے آن دا ارادہ ہے ککڑیاں۔ میرا ارادہ وی نا دو ککڑیاں لیاواں، کو انڈے جیہڑے نا گھر دے ہو جان، نال دیسی انڈے دا تے سواد ہی کچھ ہور آ۔ ثاقب ہوناں the channel ہے منڈی مویشیاں دا، اوہ جاندے رہندے آ تے میرا ارادہ سی وی نا اوہناں نال چل جاؤں گا، پر ہجے تک اوہناں دا نا کوئی جواب نہیں آیا ہیگا۔ صبح میں میسج کیتا سیگا، کوئی جواب آندا نا اوہناں دا، فیر پتہ لگے گا وی جا ہوندا یا نہیں جا ہوندا، اوہناں دا ارادہ وی ہے یا نہیں ہے۔ تے موسم ہے کافی زیادہ خراب، باقی جا کے دیکھاں گے۔ ہاں بئی، ٹھیک آ، باقی جا کے دیکھاں گے وی نا ککڑیاں لے ہوندیاں یا نہیں لے ہوندیاں۔ جے انڈے اینے مہنگے آ تے ککڑیاں کنیاں مہنگیاں ہون گیاں، ایہہ تے ہن اوتھے جا کے پتہ لگے گا۔ مان۔ کراس تے جائیں گا اج؟ ہاں، ارادہ ہے اج۔ گیا تیرا ابو؟ ہیں؟ ایہدے ابو وپاری آ مان دے، تے اوہ وی جاندے رہندے آ۔ کہندے منڈی چینج ہو گئی، پر جنڈانوالے چلی گئی اے۔ ہاں، تے ہیں؟ ہور دور ہو گئی ہے۔ پہلے اوتھے سی کراس تے سائیڈ تے کر کے۔ ہاں، اورے سی نا۔ ہاں۔ سگاں نیڑے آ گئی سی اپنے۔ ہن دور چل گئی کافی۔ اگے سیگی منڈی تقریباً 16-17 کلومیٹر یا 15 کلومیٹر دور، ہن تقریباً ہو گئی اے 32 کلومیٹر دور۔ توں اوتھے منگل تے چل گئی؟ نہیں، اوتھے کراس تے کم ٹھیک ہوندا۔ آنڈا دے۔ نہیں۔ ٹٹیا ہویا آنڈا، 5 روپے رعایت ہو جائے گی۔ زبردست ہو گیا جی۔ کنے دا ملے گا ہن ایہہ؟ ایہہ تہانوں 35 روپے دا۔ 35 روپے دا؟ اگے 40 دا۔ اگے 40 دا آنڈا۔ آنڈا بھاجی 40 روپے دا پے سکدا، تسیں لیندے۔ اسیں کول آنڈا تے اسیں لیا سی 35 روپے دا، پر اوداں نا آنڈا ہیگا 40 روپے دا۔ جان دا ساڈا پروگرام، تیاری شیاری مکمل، کپڑے شپڑے پا کے بالکل ریڈی کھڑے سیگے، پر موسم جیہڑا نا، دھند جیہڑی نا ہور زیادہ ودھ گئی آ۔ ساڈا پروگرام ہو گیا کینسل۔ تے ہن جا کے کپڑے لاہنے اپنے، لاہ کے دوجے پانے کم والے، تے کوئی کم شم دیکھ کے نا اوہ کردے آں۔ بلکہ جیہڑا رات دا اوہ تار دا کر کے آئے ہوئے آں، جگاڑ لے کے آئے آں، اوہنوں جا کے نا اوہدا جوڑ لبھ کے نا تے اوہ لا دئیے۔ موسم تہانوں میں دکھانا کی حال ہویا۔ آہ حالات آ دھند دے، اینی زیادہ گہری ہوئی اے۔ اصل دے وچ نا راتیں ساڈے کول موسم رہیا صاف تے راتیں کورا وی پیا وا تے سویرے مڑ کے نا دھند وی پے گئی آ۔ سویرے 4 وجے تک نا اسمان جیہڑا صاف سیگا، اکا دھند شند اکا ہے نہیں سیگی۔ اسیں تے کہیا وی نا سویرے دھپ نکلے گی، جداں وی اسمان صاف آ۔ پر جدیں صبح ہوئی آ، نماز واسطے اٹھے آں تے دھند جیہڑی نا آ گئی ہوئی سیگی۔ اسیں اج چلا وا کم تے سیالکوٹ۔ بھائی۔ ٹھیک ہے جی۔ بڑے یاد آؤ گے تسیں۔ کدوں واپسی ہوئے گی تہاڈی ہن؟ اک مہینے توں بعد۔ میں کیہا 4 مہینے لا تے آئیں، اینی دور جانا تے۔ اچھا۔ ہاں۔ جگہ ہی نہیں گا۔ مہینے بعد کرایہ بننا، فیر واپس آ جانا۔ ہاں۔ ہیں؟ کرایہ بنا نہیں جانا۔ ہور؟ ٹھیک۔ سچی چلا واں؟ ہاں۔ موسم تھوڑا ٹھیک ہو لین دے، فیر جانا۔ یار بس شادی سیگی، اس تے آنا بندیاں نے۔ اچھا، اوہ خرچہ بڑھا چلا ہے۔ ہاں۔ صحیح ہے، چلو اللہ تینوں کامیاب کرے بھائی۔ سویر دے نا اسیں اپنی دکان تے کم شم کرن لگے آں، پر سردی نا اج اخیر کیتی پئی ہے۔ جداں انٹرنیٹ والیاں نے دسیا سی نا وی 12 تاریخ توں لے کے 15 تاریخ تک وی سردی جیہڑی نا شدید پئے گی، اوہ مینوں لگدا ہن جا کے شروع ہوئی ہے۔ تے ہن ساڈا ہو گیا شام دی چاہ the time. تے چاہ دے نال ساڈے کول کی آ؟ پنڈاں چ نا کھان نوں نا آہ شیواں جیہڑیاں نا وادھو ہوندیاں، تہانوں میں دکھانا ہنے۔ آہ ہے جی کھویا ددھ تے نال السی والی پنی تے نال چاہ۔ اینا کچھ کھان دے باوجود نا ٹھنڈ فیر لگدی رہندی ہے۔ اج صبح دی نا دھند ہٹی کونی سی، شام دی نا دوبارہ فیر ودھ گئی ہے۔ اینی ٹھنڈ اج، اسیں نا ڈنگراں والے اندر نا اگ بالی آ، اندر گرم کرن واسطے، اندر گرم کیتا ہویا، ہن اوتھے ڈنگر بنھاں گے۔ تہانوں میں پہلاں دکھانا وی اگ جیہڑی اسیں بالی سی۔ کیمرہ مین آ جاؤ۔ اگے کپڑا پایا ہویا وی نا ہوا نہ جاوے اندر ٹھنڈی۔ آہ بالی ہوئی سی اگ، ایتھے جا کے ایہنوں چکنا پینا پہلاں ایتھوں، ایتھے مڑ کے ڈنگر بنھنے آ۔ صحیح آ، زبردست۔ اندر وی ویسے نا گرم آ۔ ساڈا کیمرہ مین ہولی ہولی ٹردا، مینوں لگدا ٹھنڈ لگی ہوئی ایہنوں وی۔ ایداں نا اسیں کھرلی وچ پٹھے رات نوں پا دیندے آ تے صبح جیہڑا ڈنگر کھول کے اتے بنھ دئی دے بس ایہناں دے۔ چلو جی، پورا ہو گیا کم۔ جدوں نا موسم ایداں دا خراب ہووے نا، یا فیر مینہ شینہ پیندا ہووے، فیر ڈنگر اینا ٹپن گے نا، بندے نوں اپنا ڈر ہوندا بئی اتے چھٹے چھٹے نہ پے جان، مڑ کے جا کے نا فیر وی دھونے پین گے کپڑے کپڑے یا فیر لاہنے پین گے کپڑے، نہانا پئے گا۔ تے اوہ ڈنگر جیہڑے نا سگوں زیادہ مستی کر کے دکھاندے ہور وی۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں چنگا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔